تیرا معاشرے کے اندر جیون دا، تیرا معاشرے کے اندر بڑے قد کرن دا فائدہ کیا ہے؟ ایک بات ضروری یاد رکھا ہے جا، جتھاں حلالی خون کھڑا ہو سی نا اتھاں نہ بھونکن ہو سی نہ بکواس ہو سی، جتھاں ذریعے کے رلوڑ تے ملاوٹ کھڑی ہو سی نا بل اتھاں جیڑا کچھ استعمال کرے۔ آمن والے سینکڑے دی تعداد چوندے تے پٹکے بدھن والے کوئی 10-15 دی تعداد چوندے، بندہ انہاں کول پوچھے بھئی بالو مدرسے کیا تو کوئی چھت کہہ نہیں ملی، پکھا کہہ نہیں ملا، روٹی کہہ نہیں ملی، ٹکر کہہ نہیں ملا، مگر تساں بات دے اندر اتنے بال کم کیوں ویندے پے وے؟ تو میرے خیال ہے بیا تو کوئی کچھ نہیں آکھ سکدا، مگر آقا دی پاک فرمان دا جڑا انداز ہے نا وہ بڑا پیارا ہے۔ آپ نے فرمایا آندے سارے ہیں مگر علم گھن کے ویندے او ہیں جے کو اللہ چنے لگے۔ ہن جڑا یہ علم ہے نا یہ دین متین دا علم، یہ تو اویں ہی مشکل ہے، اور اتنا مشکل ہے، اتنا مشکل ہے کہ اے بندہ دنیا داری تو تمام چیزوں تو بے نیاز تھی ویندے، اور شیطان دا تو وس ہی نہیں چل سکدا، شیطان تو آ ہی نہیں سکدا، اور شیطان جے تے حملہ کریں دے والو مدرسے چ نہیں آ سکدا، اور جلے شیطان دشمن حملہ کریں دے نا کہ ول او دور مدرسے تو بچ دے، اور جیڑا بچہ مدرسے دے اندر داخل تھی تے اللہ دی جناب وچ علم گن گن دے نا تے ول شیطان پاک دے رڑ دے روندے پکا کریں دے آکھ دے دے میرا کولو ایک آقا دی امت دا بندہ ایسا چلا گئے جے دے سینے وچ قرآن بھی ہے تے محمد دا شیطان دا اتھا وس نہیں چل سکدا، کیونکہ تارے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جلے اللہ کریم دی ذات پاک اپنے بندے کو اے علم دی دولت عطا فرمے دے نا، اور رب لم یزل دی ذات پاک نے ارشاد فرمے دے ان دے سینے دے اندر میں خدا اپنا دور اللہ کے پاک کے پیارے نبی جن نام سیدی حضرت موسیٰ کلیم اللہ علیہ السلام، آپ ایک مرا اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ میں بولے نا اور لوگ میری بولی سن دیں، لوگ میرے کلام کو سن دیں، لوگ میری آواز کو سن دیں، مگر جیڑی میری زبان دے وچ ایک لکنت ہے نا میں تیری پاک بارگاہ چار کرے نا میری ہی لکنت کو ختم کرو چا۔ تا اللہ دی پاک بارگاہ وچ آپ نے جلے یہ عریضہ پیش کیتا تا خالق ذات پاک نے فرمایا اے موسیٰ تساں میرے کول دعا منگو ول میں خدا دی ذات پاک تہاڈی این لکنت کو دور کرے نا۔ تا سیدی حضرت موسیٰ علیہ السلام نے ول دعا منگی قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ آپ نے فرمایا میں تیری پاک بارگاہ وچ عرض کرے نا کہ جڑی میری زبان وچ لکنت ہے نا ای کو تساں کھولو، مگر رب اشرح لی صدری پہلے میرے سینے کو کھولو۔ اور یاد رکھو استاد اور کافی عرصہ اللہ نے اقبال کو مدرسے وچ پڑھیندے ہیں، علم دیندے ہیں، سبق یاد کرویندے ہیں، وہ بچے کو سبق یاد نہیں تھیندا، ذہنی طور تے بچہ تھوڑا جہا کمزور تا ہوندے، مگر ایک استاد اگر ہوندے تے تھوڑی محنت چ کرے نا ول او بچہ ہوندے جے سینے وچ مکمل قرآن مجید محفوظ تھی گئے۔ آخر ان دی وجہ کیا ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا اشرح کھولے مچا، اللہ کیڑی چیز فرمایا صدر اوندا سینہ، اللہ سی اول جلے بندے دے سینے کو کھلے دے وے ول اون دے اندر کیا چیز پلٹے دے وے، کیا چیز اون دے لیں دے وے، کیا چیز دے دے وے۔ اللہ دی ذات پاک نے فرمایا محبوب اپنے غلامہ کو آپ آکھو چا افمن شرح اللہ صدرہ للاسلام فهو علی نور من ربہ، والا سینہ بندے دا ہوندے نور میں دا اللہ اکبر۔ ہن دیکھو نا ہن جیندے سینے وچ رب دا نور کھڑا ہوئے، جیدے سینے وچ رب دا نور موجود ہوئے وہ کدا نا پاکاں دا خلاف نہیں تھی سکتا، وہ کدا پاکاں دا باغی نہیں تھی سکتا، وہ کدا پاکاں دے تے اپنی زبان استعمال نہیں کر سکتا۔ آخر ان دی وجہ کیا ہے؟ جتھاں نور کھڑا ہو سی نا اتھاں ظلمت کہنا ہو سی، جتھاں ظلمت ہو سی اتھاں نور کہنا ہو سی، جتھاں علم کہنا ہو سی اتھاں بکواس ہو سی، اور جتھاں علم کھڑا ہو سی اتھاں ادب ضرور ہو سی۔ یہ میرے اللہ کریم دی ذات پاک دی ایک ونڈ ہے، میرے اللہ دی ذات پاک دی تقسیم ہے۔ ہی وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے جانن دا علم لعین کو دیتا ہے، مگر سنانن دا علم اللہ سے ذات پاک نے کہنا دیتا ہے۔ اور بلے اس سنان دا جڑا علم ہے یہ علم ظواہر دے اندر ہی کو ادب آتا ہے، مگر نہ علم دے چار اقسام ہیں، ایک ہوندے شریعت دا علم، بھی ہوندے طریقت دا علم، بھی ہوندے معرفت دا علم، بھی ہوندے حقیقت دا علم۔ اور آقا دی ذات پاک دا پاک عیسیٰ فرمان ہے، اور جنہ کو حضرات سیدی غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ ذات پاک نے اپنی کتابہ دے اندر بھی واضح الفاظ بیان فرمائے، اور فرمایا الشریعۃ شجرۃ، شریعت ایک درخت ہے۔
کیا شریعت ایک درخت ہے تو سیانے لوگ بیٹھے ہوئے جڑا درخت ہوندے نا ان درخت دیاں لڑیاں ہوندی والوں درخت دیاں پت نہیں ہوندے والوں درخت پھل نہیں ہوندے اگر پورا درخت دیکھنا چاہندے وے نا ول تساں نبی دی شریعت کو دیکھو چا تے ول اگر سنانا چاہندے وے بھئی درخت شریعت ہے مگر اے جڑی لڑی ہے اے کون ہے ول اے جڑے پتر ہیں اے کون ہے ول جڑا پھل ہے اے کون ہے آقا دی پاک نے فرمایا جڑی لڑی ہے نا اے طریقت ہے اے جڑا پھل ہے نا اے معرفت ہے اے جڑا ایندا پتر ہے نا اے معرفت ہے جڑا ایندا پھل ہے نا اے درخت دی حقیقت اللہ اکبر آج بھی اگر کئی بندے نے درخت کی حقیقت کو دیکھنا ہوئے نا تو وہ بندہ فوراً غور کرے دیکھے کہ اگر میں ان شے کو دیکھا تو پہلی چیز یہ دیکھا کہ ان دے وچوں پھل کیا نکل دے تو درخت دی حقیقت تا پھل ان دے پھل تو ہی نظر آئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سیدی مرشدی علماء حق اہل سنت بس اپنی جگہ تشریف رکھو پھر سب تشریف گنن اللہ آپ دے خوش آمدید جدن کوئی پھل نظر آدے تب درخت پتہ لگتا ہے اور درخت تو پھل دی حقیقت پتہ لگتا ہے اگر تساں کہیں دے منہ وچ کوئی بول سنو نا تو کو پتہ نہ پیا لگدا ہوے کہ دی حقیقت کیا ہے اے کدو بولے دے کیڑی درخت تو بولے دے کیڑی ٹہنی تو بولے دے کیڑے منڈ تو بولے دے کیڑی بنیاد تو بولے دے کیڑے ٹیشن تو بولے دے کیڑے مرکز تو بولے دے وہ جلے بولے سی تو پتہ لگ وے اگر خلاف بولے دے تو سمجھے یہودیاں دے درخت تو بولے نہ پے تے اگر وہ پاکاں دے حق وچ بولے دے تو ول سمجھائے مدینے دے ٹیشن تا آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ جس وقت خدائے رب لم یزل دی ذات پاک کو بندے کو چن دے ول اللہ رب العزت دی ذات پاک فرمائے الا نور من رب ول سینہ تا بندے دا ہوندے مگر اون دے وچ نور میں رب لم یزل دی ذات پاک دا اور ان دے وچ نور تو مراد کیا ہے ان دے تو نور تو مراد میرے مصطفیٰ کریم دی ذات پاک دا ہی پاکیزہ فرمان ہے سرکار دی ذات پاک ارشاد فرمائے ول خلائق کلہم من نوری آقا دی ذات پاک فرمائے دے کہ جتنا کائنات ہے نور ہے نا اے اللہ دی ذات پاک نے میں محمد دے نور دے وچوں بنا اور خود آقا کریم علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا انا من نور اللہ سرکار دی ذات پاک نے فرمایا انا من وچوں نور اللہ دے آقا دی ذات پاک نے فرمایا میں اللہ دے نور ہی چوں ہاں تے پوری کائنات تا نور میرے نور دے وچوں ہے اور جے دے سینے وچ علم کھڑے نا او نبی دے نور دا حصہ کھڑے تے میں مولوی کو پوچھنا چاہنا تیرے سینے تا علم نبی دے نور دا حصہ کھڑے بھونک دا مالکا نہ ہے بل آقا دی ذات پاک دے خلاف تو اپنی زبان کو استعمال کرے ساتھ صحیح تیرا معاشرے دے اندر جیون دا تیرا معاشرے دے اندر بڑے قد کرن دا فائدہ کیا ہے ایک بات ضروری یاد رکھا ہے جا جتھاں حلالی خون کھڑا ہو سی نا اتھا نہ بھونکن ہو سی نہ بکواس ہو سی